بازو شازو وی لبھن گے تہانوں، باہواں، انگلاں شنگلاں، اکھاں شکھاں، کن وی تہانوں لبھ جان گے۔ ایتھے جو جو تہانوں چاہیدا۔ بندہ بیمار ہووے تے آہ لوے آ کے، چھوٹا ہووے تے اوس چھوٹا ہووے تے بچے۔ حضرت شاہ دولا پیر سرکار، آپ دا ناں سید کبیر الدین شاہ دریائی المعروف شاہ دولا پیر سرکار۔ آپ دا مزار گجرات شہر شاہ دولا گیٹ دے سامنے موجود ہے۔ دے بارے گل مشہور ہے کہ آپ سرکار دی کشتی دریا وچ ڈبی، 12 سال بعد حضرت شیخ عبدالقادر جیلانی نے تاری۔ ہن اس گل وچ کتھوں تک صداقت ہے، ایہہ اللہ پاک دی ذات جاندی ہے۔ باقی سرکار حضرت شاہ دولا پیر دے بارے ایہہ وی مشہور ہے کہ ایہناں دے دربار تے زندہ انسان دا چڑھاوا چڑھایا جاندا وے۔ اوہناں وچوں آکھیا جاندا وے کہ ایہہ جیہڑے شاہ دولا پیر دے چوہے نیں، ایہہ لوک چھڈ جاندے نیں اپنے بچے جیہڑے کہ شروع توں جیہڑے کہ اپاہج ہوندے نیں، ذہنی طور تے کمزور ہوندے نیں، چھوٹے سر ہوندے نیں، تے اوہ اس وجہ توں اوتھے چھڈ جاندے نیں لوک۔ باقی میں ویکھیا نہیں، ایہہ گل سنی ہے ویسے۔ تے اوہ ویکھے نیں منگن والے وی، سبز رنگ دے کپڑے پائے ہوندے نیں، گلی محلے چ تساں دیکھے ہون گے، سر چھوٹا ہوندا وے۔ تے اوہ سر چھوٹا وی اس وجہ توں ہوندا وے، بچپن توں جیہڑا اوتھے لوک اوہناں دے سراں دے اُتے لوہے دے جیہڑے نیں نا ٹوپیاں پہنا دیندے نیں، جس وجہ توں سر چھوٹے رہ جاندے نیں۔ تے اوہناں تے کافی زیادہ ظلم کیتا جاندا وے۔ لے جاندے نیں ٹھیکیدار اوہناں نوں، اوتھوں لے جاندے نیں کھڑ کے تے بھیک پے منگواندے نیں، نال اوہناں نوں ماردے وی نیں۔ باقی دنیا تے کسے دربار تے کوئی چڑھاوا شڑھاوا نہیں چڑھدا، ایہہ لوکاں دی اپنی جہالت ہے۔ تے اس توں علاوہ ہور وی ایتھے بہت ساریاں خرافات ہو رہیاں نیں۔ باقی ویڈیو دیکھو تے خود فیصلہ کرو کتھوں تک ٹھیک ہے تے کتھوں تک غلط ہے۔ میں اس دے بارے کجھ نہیں آکھدا، تسی آپ فیصلہ کرنا ویڈیو ویکھ کے۔ تے اگے دیکھو، اگے ہور وی کافی زیادہ چیزاں میں تہانوں دکھانا واں۔ ایہہ بت نیں جی پورے جسم دے۔ بندہ بیمار ہووے، پورا جسم لے کے تے دربار چڑھا دیندا۔ ایہہ وی کوئی شے بنی ہے، میرے خیال نال بازو ہے پورا۔ ایہہ ہتھ بنے آ جی، ہتھ نوں درد ہووے تے ہتھ چاڑھی دا پورا۔ ایہہ پتہ نہیں کی جے۔ ایہہ میرے خیال نال کوئی انگل ہے۔ ایہہ پورا ہتھ بنے آ جی، ہتھ ایتھوں لے کے نا تے اندر جا کے چڑھانا ہے تساں تے تہاڈا ٹھیک ہو جاؤ گا۔ اچھا، سرکار پر چڑھاتے ہیں اور پھر وہ اس کی زبان ٹھیک ہو جاتی ہے۔ پہلے منت مانتے ہیں، پھر آ کے پوری ہوتی ہے تو پھر آ کے چڑھاتے ہیں۔ ایہہ کاہدا نشان جی؟ اچھا، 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 اچھا۔ اور یہ کیا ہے؟ یہ گلٹی ہے۔ یہ گلٹی ہے، گلٹی۔ گلٹی؟ ہاں جی۔ یہ کیا ہے؟ تھوڑا سا ہوتا ہے۔ ہاں جی، گلٹی، سولی، کیلا۔ اچھا، یہ گلٹی۔ بھائی، ایہہ کی ہے؟ یہ گلٹی کے لیے ہے۔ گلٹی۔ اچھا، یہ بھی دکھائیے گا۔ کوئی آنکھ وغیرہ کا بھی میں نے سنا ہے، کوئی آنکھ کا بھی ہوتا ہے۔ آنکھ کا بھی ہے۔ یہ گلٹی کے لیے چڑھایا جاتا ہے جی۔ یہ پہلے منت مانی جاتی ہے، اس کے بعد جب وہ ٹھیک ہو جاتا ہے۔ یہ آنکھ ہے۔ اچھا، یہ جو ہے وہ میرے ہاتھ میں جو پکڑی ہوئی ہے، یہ آنکھ ہے۔ ماشاءاللہ جی، ویکھو ہاں، ایتھے کی کی لبھدا وے پیا۔ ہتھ جے جی، ہتھ ہے، ویکھو نا ہتھ۔ ایہہ ویکھو، ہتھ تہاڈے نوں یا بازو نوں درد ہے نا، تے ایتھوں لے کے تے چاڑھو ایتھے تے تسی ٹھیک ہو جاؤ گے فری چ۔ جے پورا جسم بندہ ہے نا تسی، جے پورا بندہ بیمار ہے تے پورا بندہ اگلا اوہ ہے، تے جسم پورا وے، تسی ٹھیک ہو جاؤ گے۔ ہسپتالاں چ پیسے شیسے نہیں دین دی ضرورت ہے۔ ایتھے آؤ، ایہہ سستا ای لبھدا میرے خیال نال۔ 40-50 روپے دا بندہ لبھے دا پورا، تے لیا کے ایتھے چڑھا دیو تسی، تسی بالکل ٹھیک ہو جاؤ گے۔ میری ایہہ اک دکان نئیں، کافی زیادہ چیزاں ایتھے رکھیاں ہوئیاں نیں۔ موکے شوکے وی ہون کسے نوں تے اوہ وی ایتھوں لبھ جاندے نیں، پئے ہون تے ایتھے ٹوکری دے وچ کدھرے۔ کوئی نئیں، اوہ موکے وی بنے ہوندے نیں ایڈے ایڈے۔ تے اوہ موکا لے کے نا، اوہ وی ایتھے دینا پیندا، پورا بندہ وی لبھ جاندا۔ ایہہ ویکھو، واہ جی، کیا بات ہے۔ ایہہ ویکھو جی، ایہہ وی پورا بندہ جی۔ ایہہ وڈا بندہ بیمار ہووے تے ایہہ لوے آ کے، چھوٹا ہووے تے ایہہ، اوس توں چھوٹا ہووے تے بچے، ایہہ جیہڑیاں نیں نا، ایہہ گلٹیاں کسے نوں بڑیاں ہون تے ایہہ لیا کے چاڑھو ایتھوں تے ٹھیک ہو جاؤ گے۔ ایہہ چیزاں ساریاں نویاں نیں۔ ایہہ پہلا دربار ہے جی جتھے ایہہ کم ہوندا پیا۔ ایہہ چیزاں میں ویکھنا واں پیا، پہلی واری میں وی ویکھیاں تے میں کہیا چلو تہانوں وکھا دینا۔ ویکھو بندے ٹنگے نیں پورے۔ ویکھو کنے وڈے بت نیں۔ تے ایہہ سستا ای کم جے۔ ہسپتالاں وچ کھجل ہون تے ذلیل ہون توں میں آہنا بچو تے ایتھے آؤ، جے کوئی مسئلہ ہووے تے حل کراؤ۔ ایہہ ویکھو نکیاں نکیاں چیزاں نیں۔ ایہہ لے کے، ایہہ وی کوئی گڑ شڑ ہووے تاں کوئی پھوڑا نکلیا ہووے تے اوہ میرے خیال نال، یا کوئی بواسیر ہووے، اوہدا وی کوئی لبھدا جے ایتھے۔ ایہہ ویکھو نا، ایہہ موکے بنے جے، ایہہ گلٹیاں جے، بازو شازو وی لبھن گے تہانوں، باہواں، انگلاں شنگلاں، اکھاں شکھاں، کن وی تہانوں لبھ جان گے۔ ایتھے جو جو تہانوں چاہیدا اوہ لبھے دا۔ تے لبھے دا 100 توں تھلے تھلے ای۔ کم از کم نئیں، زیادہ توں زیادہ 100 روپیہ خرچہ جے۔ تے آؤ ایتھے، ایڈے ایڈے وڈے آپریشن نہ کراؤ، میں تے آہنا واں سستا کم جے، آ جاؤ۔ تے ایہہ سارے بت بنے نیں۔ تے ایتھے ہور وی بڑا کجھ ہے۔ چلو، ایہہ جو جو میں تہانوں دسیا، اس گل نوں سیریس نئیں لینا، میں مذاق دے طور تے کہہ رہیا ساں۔ باقی بابا جی ہوراں دا جیہڑے ایتھے صاحب مزار نیں نا، اوہناں دی کوئی تعلیمات اینج دیاں نئیں۔ اوہناں نئیں آکھیا کہ انج کریو، ایہہ بعد والیاں لوکاں نے چیزاں بنائیاں نیں۔ تے اللہ کولوں پناہ منگو، اللہ پاک سب نوں ہدایت دے۔ باقی چلو اندر جا کے ہور وی ویکھنے آں کی کی ہے ایتھے۔ ایہہ تے ای اندر داخل ہوندیاں ای اساں ویکھ لئیاں نیں چیزاں۔ باقی آ باہر نکلے آں تے ویکھو نا بازار دے وچ اک ہور دکان وی ہے پیا، ویکھو نا۔ ایہہ بندیاں والی اک ہور دکان ہے، پورا پورا بندہ وی لبھدا ہے، پیر وی، گوڈے شوڈے، لتاں باہواں، ہر شے لبھدی ہے۔ تے ایہہ ویکھو، نالے دسو کہ کیسا وے، واقعی انج ہونا چاہیدا یا نئیں؟ کہ واقعی اسی مسلمان آں کہ ناں دے مسلمان رہ گئے آں؟ ایہہ چیزاں کیہڑے بزرگ نے کیتیاں نیں یا کیہڑے ولی اللہ نے کیتیاں نیں؟ میں نا جیہڑے دربار تے آئے آں، پیر شاہ دولا دربار، ایہناں وی میرے خیال نال ایہناں انج نئیں آکھیا ہونا، تے یقیناً اوہناں انج نئیں آکھیا۔ بعد والے لوکاں نے ایہہ چیزاں بنا لئیاں نیں۔ مسلمان ہون دے ناطے ایہہ سانوں گوارا نئیں ویسے دیندا۔ باقی کوئی نئیں، اللہ خیر کرے۔ تے میں تہانوں آکھیا وے کہ ہسپتالاں چ نہ جاؤ، تے اوہ میری گل مننی نئیں۔ ویسے میں مشورہ دتا وے، ہسپتالاں جاؤ، علاج اچھا کراؤ، تے ٹرائی ایتھے وی کر لو آ کے اپنی مرضی نال۔ میرے آکھے فیر وی نئیں آؤنا تساں، ٹھیک ہے؟ میں ویسے تہانوں وکھانا واں پیا کہ انج وی ہوندا جے ایتھے۔ سب نوں ہدایت دے۔ تے ایہو جیہیاں گمراہی توں بچن دی توفیق عطا فرمائے۔ تے نالے آ ویڈیو ویکھو، میں اصل تے بنا رہیا واں سائیڈ تے ہو کے، سامنے بناندا تے شاید دکان والا وی غصہ کر جاندا بھئی ایہہ کی آکھ رہیا وے۔ باقی ویکھو تے کی کی کر رہے نیں ایتھے مسلمان۔ اللہ پاک سب نوں ہدایت دے۔ تے ہن تسی ویکھن والیاں فیصلہ کرنا وے کہ کتھوں تک گل ٹھیک ہے، کتھوں تک غلط ہے، جو ایہہ کر رہے نیں بالکل ٹھیک ہے یا غلط ہے۔ تے باقی چلو ویڈیو دا ایتھے اینڈ کرنے آں، فی الحال اینڈ کرنے آں تے ویکھنے آں جے کوئی نویں گل لبھدی اے تے اوہ وی تہاڈے نال شیئر کر دیاں گے انشاءاللہ۔